پسند کرتے ہیں اور یہ ان کی بہت بری عادت ہے۔ جی، الٹا چور کوتوال کو ڈانٹے۔ ایہہ جی گل ایہہ وے کہ دیکھو تساں، نہیں، تساں آکھنے ہو کہ جناب کہ گل تساں نا ایکسیڈنٹ ہویا ہے تے تساں پچھوں گڈی مار کے تے بندے کی ڈانٹنے ہو۔ دیکھو جی، او انھا جیہڑا اگے گڈی پیا چلانا ہے۔ چلو میں تے پچھوں جے گڈی میں جے ماری اس کی، میری بریک آف ہے۔ دیکھو، اس تے کوئی انسان نا زور نہیں، مشینری ہے، مشینری تے کوئی قابو نہیں پا سکنا۔ او مشینری پہ میرے کو بریک نہیں لگی، میں وج گئی تے میں اگلے کی کہیا، میں، توں انھا ہے، توں شیشے چ تکنا نہیں پیا، توں تھوڑی جی ریس کر لے، گڈی اگے لے جا۔ تے میں اس کی ڈانٹیا ہے۔ تے او فیر لوکی میں کیا آکھن، بھائی جی، الٹا چور کوتوال کو ڈانٹے۔ تے کیا کرنا ہے؟ نہیں، نہیں، میں گھر وی میں ماڑا ہی حال ہے۔ جے سالن چ میں گھر کوئی ملازمہ کوئی سالن نمک پا دیوے، میں کہنا میں ایہہ جیہڑا سالن توں سارا خراب کری چھوڑیا ہے، میں تساں دی تنخواہ چ پیسے کٹساں۔ میں تساں سارا، میں، 600 روپے کلو مرغی ہوئی گئی ہے، تے میں پیسے ایہہ تیری تنخواہ چوں کٹساں۔ کوئی کپڑیاں کوئی رنگ چڑھ جاوے کپڑیاں نوں اتے، تے میں کہنا میں تہاڈی تنخواہ دے وچوں کٹساں۔ ایہہ میری ماڑی دکان ہے جیہڑی پرچون نی، میں ملازماں کی میں کہنا کہ جس ویلے تنخواہ دین نا وقت ہونا ہے نا جی، تے میں انہاں دے اتے چوری دا الزام لانا کہ جناب تساں اچھا، آپ خود مان رہے ہیں؟ نہیں، نہیں، لانا میں، ہو جانی ہے نا چوری روزانہ۔ حیران کرو، دکان تے بہہ کے چینی نے پھکے ماری جانے نے۔ کدے میں ایہہ وی حساب لکھنا، روزانہ چھٹاکی چینی کھاؤ تے مہینے دی کنی بننی ہے۔ تے میں کہیا جناب، اینی توں 6000 روپے نی توں چینی کھا گیا، توں 200 روپے نا توں گڑ کھا گیا، بچے نی ٹافی علیحدہ کھا گیا، تے پتر تیری تنخواہ ہے 700 روپے، 5000 روپیہ، تے 4000 تیرا بنی گیا، تے ایہہ پھڑ، 1000 روپیہ تیرا بننا، تے جا خوشی خوشی گھر جا۔ تے میں او آکھنا، او اگوں رونا ہے جناب، میں تے سارے پیسے لے کے جا، سارے پیسے۔ میں کہیا، کس نے، تساں نے پیو نی دکان ہے؟ ایہہ جیہڑا تساں نقصان کیتا ہے اتنا، چینی تساں روز کھانے ہو، پھکے مار مار کے، جیہڑی شے کوئی شے کوئی منگے، میں کہنا کہ اللہ کرے کوئی ماڑی دکان توں کوئی زہر منگے تے پھکا مار لوے۔ نہیں، آپ کو مزہ آتا ہے ایسے لوگوں کو تنگ کرنے؟ نہیں، تنگ نہیں کرنا، لوگ وی بہت تنگ کرنے نے نا جی۔ اک میں بندے کی پچھیا، میں کہیا جی، گڈی ویگن دے وچ جگہ ہے؟ کہندے جی، اس اندر جگہ ہی جگہ ہے تے ہور اسی دری وچھائی ہوئی ہے اندر۔ تے تساں تے ہور کنی جگہ ہے؟ تے میں کہیا جناب، میں پچھنا ویگن دے وچ جگہ؟ کہندا جی، جگہ ویچ کے تے ویگن لئی ہے۔ ہن بندہ کتھے جاوے، کتھے جاوے، کس کی ماں کی ماں آکھے؟ اپنی امی کو بولیں نا۔ او تے آکھنا ہی ہے جی امی کی، میں تساں کیا دساں میں۔ اصل چ میں تساں کی ہمیشہ جی گل دساں، اے دور ہی بالکل خطرناک ہو گیا۔ جے سامنے نہ ڈانٹو نا، دیکھو، تے تسیں آپ رعب نہ پاؤ گے نا، تے سامنے والا تساں کی دو چنڈاں مار چھوڑسی۔ اس لئی گل پہلے دا، اس لئی کہ آکھنے نے الٹا چور کوتوال کے ڈانٹے۔ تے پہلے آپ ڈانٹ دینا شروع ہو جاؤ نا، بلا وجہ ہی ڈانٹنا شروع ہو جاؤ۔ او بندہ جیہڑا جس نال نقصان وی ہوئے نا، او وی کہندا، یار، ایہہ بندہ بہت تیز ہے، ہلکا ہولا ہو جاؤ۔ جے تساں ہولے ہو گئے نا، تے تساں ہور چڑھائی ہو جاسی۔ تے تساں نے تے اگلے جتیاں وی لوا لیسن، کپڑے وی لوا لیسن۔ اچھا، ایک دفعہ یہی ہوا نا، میری گاڑی میں ایک آٹو رکشے نے ہٹ کی گاڑی اور اچھا۔ آٹو جو تھا، آٹو والا، بعد میں وہ تھوڑے ایجڈ تھے، وہ ان کو نظر نہیں آیا، تو انہوں نے جب گاڑی میں ہٹ کی نا آٹو، جی۔ تو اس کے بعد وہ خود ہی رونا شروع ہو گئے اور اپنا نا شولڈر پکڑ کے ایسے دبا رہے ہیں کہ جی میں بڑا زخمی ہو گیا ہوں۔ میں تساں کی، اچھا، میں اک دفعہ انگلینڈ گیا۔ مطلب، آپ یہ سوچیں کہ اس نے غلطی بھی خود کی ہے، ایکٹنگ بھی خود ہی کر رہا ہے، اور میں نے پھر اس کو اس کی غلطی پہ پیسے دیے۔ واہ، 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 واہ۔ دیکھو نا، اس کی آکھنے الٹا چور کوتوال کو ڈانٹے۔ واہ، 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 واہ۔ اچھا، میں انگلینڈ نا تساں نا اک واقعہ سناواں۔ میں اک دیہاڑے میں ویگن چ جاواں پیا، تے اتھے ویگن نا ایکسیڈنٹ ہوئی گیا۔ تے میں دوست کی فون پیا کراں، میں کہیا، یار، میرا ایکسیڈنٹ ہو گیا۔ کہندا، او کمر پھڑ لے۔ میں کہیا، کیوں کمر پھڑ لواں جدوں چوٹ لگی نہیں ہے؟ کہندا، او اتھے پیسے ملنے نے، انہاں کی کیا پتہ کہ کمر کی درد ہویا ہے کہ نہیں۔ اتھے پیسے ملے کہ او تو نشار، ایویں ای رولا پائی جا۔ میں کہیا، ایویں پائی جاواں، میں دو نمبری نہیں کردا۔ فیر میں کہیا، یار، پیسے آکھنا تے ٹھیک ہے، میں رولا پایا ہے، تے او اتنے پیسے ملے تے میں جیہڑے 2 سالاں چ کمانے سن، میں 2 مہینے چ کما کے واپس آ گیا۔ Oh my God, seriously? اتھے تے لوک جان بجھ کے کتے اگے لت کرنے کہ وڈھے تے میکی پیسے ملن۔ تے او کتا وی نہیں وڈھنا۔ بندہ جان بجھ کے کہنا کہ موتی، موتی، میکی لت وڈھ۔ تے او نہیں وڈھنا، نہیں وڈھنا او کتا۔ اتھے تے لوک، اتھے تساں پتہ، اتھے منگن نے وی عجیب طریقے نے۔ لوکی گٹار پھڑ کے نال کتا بٹھا کے تے گلیاں پلاں دے تھلے بیٹھے ہوندے نے۔ Yeah, oh, how you spare the query me, this will help me. 1 penny, میکی دیو، میکی، میکی۔ مجھے لگتا ہے آپ نے کافی کام کیا ہوا ہے۔ میں جی تساں کیا دساں، بس، جے ڈھڈ توں کپڑا چکو جی تے اپنا ہی ڈھڈ ننگا ہونا ہے۔ نہیں، نہیں، یہ دیکھیں، لائیو جا رہے ہیں۔ نہیں، نہیں، میں ایہہ مثال پیا دینا بی بی، تساں تے سچی مچی ہے، سوچی کینے ہو۔ گل ایہہ میں تساں کی دسی چھوڑاں کہ گل ایہہ وے کہ ہے کہ ہن تے کیونکہ دور عجیب آئی گیا ہے کہ دکاندار اگے اوہ بولو، "اوئے، اے چیز دو نمبر ہے۔" اوہ جے اوہ کہوے نا، "یار واقعی نہیں ہے۔" جے تساں ہولی بولسو تو آکھسن، "اوئے سچی گل، اے ٹھیک ہے گا، اے چیز غلط نہیں ہے، اے ٹھیک ہے چیز۔" اے تے رعب پان والا کم ہو رہ گیا نا جی ہن۔ ورنہ جے رعب والی زندگی نہ ہووے تے محلے چ تہاڈی ٹکے دی عزت نہ ہووے۔ ورنہ اگر تسیں رعب نال زندگی گزارے تو ہر بندہ تساں، "کیا حال ہے راجے صاحب؟ آؤ ناشتہ کری چھوڑو۔" ناشتہ نہیں وی کیتا، "نہیں یار، میں کیتا ہویا ہے۔" "چلو توں کہنا تے دو نوالے مار۔" دو نوالے دا مطلب ہے دو نان کھا جانے۔ تے بھائی اس طرح ہو جانے جی۔ میں ایسے ہی آکھنے نا جی کہ آپ کیوں دوسروں کو بلیم کرتے رہتے ہیں اپنی غلطیوں پہ؟ ہو ہو، بی بی، جے دوسرے کی بلیم نہ دیساں تے او میرے اتے بلیم سٹ دیسن نا۔ اچھا۔ جی، اے اس طرح ہونا ہے۔ جھوٹ بولتے ہیں، ایکٹنگ کرتے ہیں۔ اللہ، تے جھوٹ تے بولنا پیندا نا جناب۔ بیگم گھر آکھنی ہے کہ اے تساں نے دکان تے 6 بجے بند کیتی سی تے آ گھر 8 بجے رہے ہو۔ فیر اس کی آکھنا کہ میں شادی تے گیا ساں۔ کہندا، "شادی تے تساں کپڑے شادی والے ہے نے؟" میں کہیا، "یار بس ایویں دوست سی، غریب آدمی سی، میں شادی چلا گیا۔" فیر انہاں کہیا، "فیر روٹی تے نہ کھاسو؟" میں کہیا، "نہیں، انہاں نے روٹی بند کیتی سی، اتھے روٹی ہوئی نہیں۔" تے او کہندے، "واہ واہ، روٹی وی توں منگنا ہے تے بلیم وی جھوٹے لا رہے۔" آپ کی آج کی اس کنورسیشن کا جو اوور آل، جسے کہا جائے کہ جو لب لباب ہے، وہ یہ ہے۔ جی، لب لباب۔ جی، وہ یہ ہے کہ آپ اپنی غلطی دوسروں پر اس لیے ڈالتے ہیں کہ آپ ان پر او ساڈے تے نہ پے جاوے۔ ہاں، آپ ان پہ حاوی ہونا چاہتے ہیں، جو کہ سراسر غلط ہے۔ اچھا جی۔ اور اس طرح سے لوگوں کو آپ مینٹلی جو ہے وہ مینٹل ٹارچر کرتے ہیں اور اس کی مینٹل ٹارچر آکھنے نے؟ ایگزیکٹلی، مینٹلی ڈسٹرب ہوتے ہیں لوگ۔ اچھا۔ اور وہ آپ ان کے مائنڈ کے ساتھ کھیلتے ہیں اور غلطی آپ کی اپنی ہوتی ہے اور آپ ان کو ہی بلیم کر کے ان کو ذہنی طور پہ ایک اذیت اور تکلیف میں مبتلا کرتے ہیں۔ اوئے ہوئے۔ تو آپ کو پتہ ہے کہ یہ کتنا بڑا نقصان ہے اس طرح سے لوگوں کو اذیت دینا؟ اے نقصان ہے جی۔ تے جیہڑے لوگ میکی اذیت دینے نے، او تساں، انہاں کی نقصان نہیں ہونا؟ چوری آپ نے کی ہے اور آپ کوتوال کو کہہ رہے ہیں کہ تمہاری غلطی ہے۔ اے مثال ایویں تے نہیں بنی، الٹا چور کوتوال کو ڈانٹے۔